حسنین دی ماں حسنین دی ماں ہے حسنین دی ماں ہے حسنین دی حسنین دی ماں ہے حسنین دی ماں دو عالم وچ رب اکبر دی جیندی ہاں وچ ہاں حسنین دی ماں جناب سیدہ راضی ہومن حدیث رسول ثقلین شیر دی سو مجال نہیں نوکری جناب ہے حسنین دی ماں ہے حسنین دی ماں دو عالم وچ رب اکبر دی جیندی ہاں وچ جڑا شعر میں پڑھن لگا بھائی واجد اے من اپنی زندگی نالوں میں پیارا ہے اپنے سر نالوں میں پیارا ہے حدیث دا ترجمہ سرور دا فرمان اٹل جنت ماں دے قدمہ تھلے جنت ماں دے قدمہ تھلے اے گل آخ کے خود سرور نے جنو سدے آئے ماں او وشیا جدہ ہاتھ بلند نہیں ہویا بسم اللہ سید جیو جوانیاں مانو ہر حلالی ہاتھ اچھا بسم اللہ سید حیدری جینے رہو اے گل آخ کے خود سرور نے جینوں سدے آئے ماں حسنین دی ماں حیدری بھلاوی گلچ پٹکا پا کے جیند دلچ علیے ان دی جتی تے متھا رکھ کے ایک منت کر کے جا رہے ہیں
اے میرے ہاتھ ویک جے اپنے آپ نو شیعہ سمجھنا ہے کسے مولوی دے آکھے لگ کے علی نو کنڈ نہ کریں کسے بندے دے آکھے لگ کے علی ولی اللہ نہ چھڑی میرا مولا عباس دے علم تے ہاتھے اس علاقے آلیا علی ولی اللہ پچھے جڑی پہلی بی بی قتل ہوئی ہے او حسین دی مائے بھلا ہوئے بابا شام دی ملکہ راضی ہوئی شام دی ملکہ راضی ہوئی علی دی دھی تیریاں پترہ دی دھیاں دی زندگی کرے نہ ڈریا کر جو میں علی ولی اللہ پڑھدا تے میں بندے مار دین اے شروع تو لے کے روایت آ رہی ہے جڑا علی ولی اللہ پڑھے ان مار دین تے جے تیرا اجے بھی ہاتھ سینے تے نہیں آیا یزید دربار وچ رملہ آئیے آگیا دیے قیدن زندگی تھوڑی رول جو کھا گئی ہے تیرے کن زخمی تیرا سر زخمی تیرے پیر زخمی پھٹایا چولا جلدی رسا تیرا جرم کیڑا دل آنکھی تے ماتم کر لمے ماتمیاں اور رسیت گردن پھیری اصغر دی بہن اچھا رو کیا دی رملہ میرا ایکو جرم میرے دادے دنا علی تیاری کرے ماتم دی تیاری میرا ایکو جرم میرے دادے دا نام علی زخمی بطول ایتھے ہاتھ رکھ کے پتران تے دھیاں نو نال لے کے اپنے بابے دی قبر تے آئین ایتھے پتران بہایا ایتھے دھیاں بہایا پیو دی قبر دی پواندی بے کے تے دھی گل کیتی ہے روندی پئی میری اولاد کون کرے میری امداد شیعہ بندے دا ہاتھ سینے تے کیوں نہیں آیا کون کرے میری امداد کول تیرے نہیں لبڑی مینو بابا قبر دی تھا یا حسین یا حسین یا حسین یا حسین اچھا توڑا دل ماتم تے سادات غیر سادات دیو اجازت چودری تیر پیر اکبر شاہ جی میں پہاڑ مسائب دا پڑھا لگا جنہ جھولیاں جو پتر نہیں منگ لویا مکیاں مجلسہ بھائی جان انج پیو دی قبر نو ہاں لاگے حسین دی اماں کیا ہائے غریبی علی مصطفیٰ دی قبر چو بینا میری دی کیڑے دکھ دیٹھے بی بی علی بے بابا دکھ تیری دی نو قبر چ بھی نہیں بھولنے کیڑے اونچا بین کر گیا دی بابا گھر وچ آ کے مار دے رہنے دروازہ بھی ساڑ دے رہنے یا حسین صدقے صدقے جی حوصلہ نہ بھلاوی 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 شہادت نہیں اچھا 2 سیکنڈ ذرا چپ کرو تو آنے شیعہ روندن تو آنے شیعہ ماتم کر دن
اے چھوٹے بچے ماما دیاں جھولیاں کھیڈن دا موسم بیٹا میرا تیرے تے سوال ہے حسین بادشاہ دی اماں دیاں کتنیاں قبراں بنیاں اے ساڑھے بچے بھی جان دیں اور ساڑھے رون تے پابندیاں لانا لیا ساڑھا ماتم بند کروانا لیا سانو روندہ ویک کے ہسنا لیا اے ماتم کرنا لی قوم دیاں جتیاں دا نوکر آج تیرے کولو ایک گل پوچھن لگا ہے کوئی دس سکدا ایک میت کیتے کیوں 40 قبر بنائی گئی نوکرہ اگلی سطر سمجھا دے اگلی سطر سمجھا دے کوئی دس سکدا ایک میت کیتے کیوں 40 قبر بنائی گئی علم دی قسمیں تعداد پئی دس دیئے قبران دی زہرا دی میت لکائی زیادہ پڑھ گیا ہاں اچھا ہون میں نہیں رکتا تھوڑی گل دا جواب دے ماں جدہ وسیعتاں کی دیاں حسین دی اماں علی دا ہاتھ پڑھ گیا دیں یا علی میری قبر دا پارا دے میں یہ جملہ میں لاہور پڑھیا مادمیہ دا حبیب رضا کیڑی وجہ جو علی حسین دی ماں دی قبر دا پارا دے دے میں کہو جوانی مانے علی نو بطول دی قبر دا او ڈرہا جڑا حسین نو اصغر دی قبر دا ماتم کرنا یا حسین یا حسین یا حسین چھوڑن لگا میں ممبر شیو حسین دی اممہ دا ماتم کرنا لیو نوکر دی گل قبر تک یاد رکھی اسی مظلوم دے منن آلیاں تے آپ بھی مظلوم چاچا جٹی داڑی آلیا اس تو وڈی مظلومی کیڑی ہے میں سپیکر جتو انہوں نہ لے کے نہیں دا سکدا محمد دی بھی دا قاتل کون ہے میں تن سپیکر چ نہیں دا سکدا علی دے وڈے پتر دے جنازے چ پہلا تیر کہے ماریا بھائی جان اللہ توڑی زندگی کرے اللہ توڑے پتران دی حیاتی کرے سین دا ذاکرہ تیرے حق دعا پہ کردہ تھوڑی آواز زیادہ کرو میں جدو محمد دی دھیدہ مسائے پڑھنا میں اپنے سنی بھیرا منال گل کردہ رہنا لائیو چل رہے ہیں اللہ دی پوری دنیا دے میرے لفظ جا رہے ہیں نگر کو مجلس اچھ میرا سنی بھیرا بیٹھا ہے اور سنی بھیرا ماں محمد دا کلمہ پڑھنا لے میں اللہ دی قسم اور سنی بھیرا ماں میں محمد مصطفیٰ دی قسم اور سنی بھیرا ماں میں علی بادشاہ دی قسم اور سنی بھیرا ماں میں کعبے دی قسم مسجد نبوی دی قسم مولا عباس دے علم دی قسم اور سنی بھیرا ماں جھوٹ بولا میں ایک موت آ جاوے محمد دی اپنی موت نال نہیں موئی مسلمانہ قتل کی دیئے وسطہ مدینہ پترہ دے سامنے مانو ماریا نے آدھی آئی بابا میرا بھی کوئی پھرا ہوئے نہیں آدھا ماتم نہیں آدھا ماتم حوصلہ حوصلہ بیٹا حوصلہ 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 آخری دو بین حوصلہ سیدادہ علی بادشاہ گھر آئیں میری سین دے دو ادھما سے دے آئیں
علی فرمائندن ہیں بطول زخم دا دردائی بی بی آدھے نہیں یا علی آج نما زخم بطول دے جگر تے لگا ہے کیڑا بی بی آدھی میں سنے مدینے دے لوگ تو ان سلام نہیں کرتے علی فرمائندن زہرا گل ود گئی ہے میں سلام کردہ لوگ جواب نہیں پڑھا مسائب اجازت ہے چیمہ صاحب اجازت ہے پڑھا مسائب سیدزادہ ہے اجازت بندے آدھے نزا کر سکتے پڑھ دے ان کیوں نہ آدھے قوم مر کیوں نہیں گئی مسائب او کہتے سجاد رت روند رہن مسائب او کہتے بارواں پردے چ پانی نہیں رٹ پہ روندہ ہے میرا اللہ اس ماتم دا واسطہ ہی میرے بار میں دا جلدی ظہور فرما میرا اللہ سن او دن بکھا جدو میرا بار میں آکے کچھ دسو میری دادی دا جرم کیڑا اللہ دی قسم علی فرمائے حسین دی اماں چوکھیاں گلا نہیں ایک کو گل دا جواب دے کس وجہ تو تیرے وال چھٹے ہو گئے نا جس بندے دی معاشی آئے جنہیں مذہب جماعت مجھے جو انہیں نال میری گل ہے علی فرمائے حسین دی اماں کیڑی وجہ تو تیرے وال چھٹے ہو گئے نا اور جوانا تڑپی محمد دی اکل مار کیا دیا علی دکھ میں نکبر جنائی بھولنا جیڑا تخت دیا اس میں دور کر کے بھلایا ہے میں آدھی رہیا حیا کر میں محمد دی صدقے نہیں تم بی بی پاک دا واسطہ تم جناب سیدہ دا واسطہ جتنے سید و مجمع ہاتھ کھڑا کرو میں توڑی دکرانی دا پتر ہے توڑیاں جتیاں میرے دچنین پیر اکبر شاہ دیو اجازت میں جو اکھا نال پڑے دعا منگو میں مر جاوات نہ پڑا اجا بھی میں پردہ پایا ہے اور سیال کوڑ بھی دھرتی آلیا بی بی آدھیا یا علی ساڑھے 4 گھنٹے کھڑی رہی ہے جیڑا تخت ہے اونچی آواز نہ لادا زارا جھوٹ نہ بول اور میں سچے پیونی سچی دیا مادام حوصلہ بھائی حوصلہ بیٹا حوصلہ ہے اجازت میں پڑھا چاہتا ہوں میں بھائی جان سوچتا پیا میں پڑھنا کی میں انہا نوجوانہ برداشت کرنا ہے اور اللہ توڑیاں دھیاں دے پر کے سلامت رکھے اللہ دے مادمی پترانو تتی ہوا نہ لگے شام دی ملکہ توڑے ویڑے انو آباد رکھے چیمہ صاحب چھوٹا بچہ گلی اچھ کھیڑے تے کوئی اس نو مارے 2 دن تو بعد بچہ اس گلی چلنگے نال پیو ہوئے یا نال بھرا ہوئے اس بندے تے نظر پہ جائے جس مارے پیو نو اکسی ابا میں نے اس مارے آئے بھرا نو اکسی بھائی میں نے اس مارے آئے عزادارہ محمد دی کو دفن کر کے علی گھر پہ بردے آئے سجے حسنہ کھبے حسینہ گلی دے موڑ تو لگن کچھ بندے آتے حسین دی نظر پہ گئی ہے پیو دی ابا پھڑ گیا دا بابا ہی ہو آئی جا میری ماں نو مارے آئے علی فرمائے